نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کرن لگا۔ مسلم شریف دی حدیث آ، بخاری شریف دی حدیث آ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی وچ خطبہ دے رہے سی، قرآن پاک دی تلاوت کر رہے سی۔ اک لڑکا اٹھیا، اوہنے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا باپ مجھے حصہ نہیں دے رہیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خطبہ روک دتا تے صحابہ نوں کہیا، جاؤ ایہدے والد نوں بلا کے لیاؤ۔ والد دے گھر گئے، کنڈا کھڑکایا، دروازہ کھولیا گیا۔ اگے گئے تے صحابی جیہڑا سی جابر بن عبداللہ انصاری اوہدا ناں سی تے وڈیری عمر دا سی۔ تے جدوں کہیا بھئی نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی چ بیٹھے آ تے آپ دے بیٹے نے آپ دی شکایت کیتی اے بھئی مینوں حصہ نہیں دے رہیا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم بلا رہے آ۔ وڈیری عمر دا سی بابا، تے بابا دا سر وی کمبدا سی، ہتھ وی کمبدے سی، زبان وی تھتھلاؤندی سی۔ تے مطلب کھونڈی پھڑی ہتھ دے وچ، تہمت بدھی، سر تے مڑاسا بدھیا تے کہندا، اگے تے اللہ دے رسول دی صبح زیارت کرن واسطے، اوہدا چہرہ دیکھن واسطے جاندا سی، تے اج بچے نے شکایت کیتی آ تے اج مجرم دی حیثیت نال میں جا رہیا ہاں۔ کھونڈی پھڑی تے کمزور سی بابا، تے صحابہ نے نال ٹیک لا کے تے پھڑ کے تے مسجد نبوی دے دروازے تے جدوں لیاندا تے اوس وقت مسجد نبوی دروازے تے آیا تے جبریل حاضر ہو گیا، وحی نازل کر دتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھٹنے ٹیک کے بہہ گیا اگے۔ اوہنے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دا پیغام سن لو۔ کہ اس جبریل نے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس بابے دی بعض آواز دی سمجھ لگے گی تے بعض دی نہیں لگے۔ ایہدی زبان تھتھلاؤندی اے، ایہدے ہتھ کمبدے آ، ایہدا سر کمبدا اے، تے وڈیری عمر دا، کمزور وا، تے ایہدی آواز جیہڑی اے، ایہدی گل جیہڑی غور نال سننی، اللہ تعالیٰ دا حکم اے۔ اینی کہہ کے جبریل اڈ گیا تے آپ صحابہ کرام، آپ نے کہیا، بابا، گل سنا۔ اوہنے کہیا، جی میرے بیٹے کولوں سن لو۔ اوہنے کہیا، نہیں، تیرے مونہوں سننی چاہنی اے، ایہدی تے گل مینوں اللہ تعالیٰ نے وحی نازل کر دتی اے، جبریل وی دس گیا۔ میں تیرے مونہہ توں سننا چاہنا تاکہ قیامت تک ایہہ جیہڑی تحریر لکھی جاوے۔ ہیں؟ تے فیر بابے نے جیہڑی تحریر دسی، بابے نے کہیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہہ چھوٹا جیہا سی تے میں ایہنوں پالیا، میں ایہنوں کاریگر بنایا، میں ایہنوں ہنر سکھایا۔ اج ایہنوں ویاہ دتا، ایہہ بال بچے دار ہو گیا۔ تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میری حالت دیکھ لو، میرا سر وی کمبدا وا، میری زبان وی تھرتھراؤندی آ، میرے ہتھ وی کمبدے آ۔ تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہنوں پچھو، ایہدی ہجے میریاں بچیاں تے ایہدیاں ہمشیراں ہجے شادی دی اوہناں دی کرنی آ۔ ایہناں نے کدی اج تک، پچھو، کدی بچیاں نوں، کدی بھیناں نوں عید نہیں دتی، کدی شبرات نہیں دتی۔ میری عمر دیکھ لو تے مینوں ایہہ دیکھ لو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے مجرم تہاڈی عدالت چ حاضر ہے۔ میں صبح نہیں دیکھی، میں شام نہیں دیکھی، میں رات نہیں دیکھی، میں دن نہیں دیکھیا، میں ہنیر نہیں دیکھیا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں ایہنوں پالدا رہیا ہاں، ایہہ بال بچے دار ہو گیا۔ میری حالت دیکھ لو، اگے بچیاں میریاں ویاہن والیاں واں، ایہدیاں بھیناں واں۔ ایہنے مطلب مجرم تہاڈے سامنے کھڑا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جو سزا دینی آ دے لو۔ اگے تے زیارت کرن واسطے آیا سی، آؤندا ہوندا سی روز، اج مجرم بن کے آیا واں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے آپ نے کہیا، او بیٹا، تیرا ہجے توں، تیری بیوی، تیرا مال ہجے تیرے باپ دی ملکیت ہے۔ توں کاہدا حصہ منگنا واں باپ کولوں؟ چلا جا ایتھے، میں تیری کوئی بات نہیں سننی۔ ایہہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہیا، ایہہ باپ دی شان دسی آ، باپ دی شان واسطے جبریل حاضر ہو گیا سی، جبریل حاضر ہو گیا۔ یا رسول اللہ، رواج۔ ایڈا مقدراں والا بابا سی عبداللہ، جابر بن عبداللہ انصاری، جیہدی خدمت وچ وحی نازل ہو گئی سی۔ یا نبی کریم صلی اللہ علیہ وسلم تے۔ اتنا نیک، اتنا بزرگ آدمی، اینا اللہ تعالیٰ نوں پیارا لگدا سی۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ جن کو بیٹھے بٹھائے ستایا گیا، جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کے بچوں کو پیاس سے تڑپایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا، ہو حسین ابن حیدر پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ مزید اسلامی واقعات سننے کے لیے میرے چینل کو سبسکرائب ضرور کریں۔